چینل یوٹیوب تے چلدا اے یزدان أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال ربكم ادعوني استجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نے اس وقت کفا احباب دے پیش خدمت کیتا ہے، یہ مقام عالیشان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 24واں پارہ سورت دا نام المؤمن۔ اللہ والو، میرے تو قبل میری جماعت دے نوجوان خطیب حضرت مولانا محمد یوسف راشد صاحب شان قرآن، عظمت قرآن، فضیلت قرآن دے عنوان تے اپنے خیالات کا اظہار فرما رہے سن۔ میرے ذمے جو عنوان اشتہار پہ لگایا گیا ہے، دعائیں کون سنتا ہے، ساڈے بھائی محترم مختار احمد سلفی صاحب محترم برادر حافظ محمد شبیر صاحب و دیگر رفقاء معاونین منتظمین سامعین، اللہ تمام دی حاضری قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ ماہ سیام، ماہ رمضان جدے 13 روزے گزر چکے ہیں، یعنی اد رمضان قریب قریب اللہ سانو سارے کل قیامت والے دن ایدی شفاعت نصیب کر دے گا۔ میں بیٹھا سن رہا سا، راشد صاحب بار بار تو سبحان اللہ کہتے آمادہ کر رہے سن، پر اج یہ بھی لگتا سی تھی آدھے سو مولوی تیرے تے کہڑی بیت باری، اسی بڑے تھکے یا سن سن کے کہ تیری مہربانی تو کلا ہی لگا۔
نہیں میرے بھائی، خالی دامن لے کے آئے ہو، خالی دامن لے کے نہیں جانا. اور مینو اکثر آتے ہیں جی قرآن پڑھے جے قرآن. اور موسم ویسے کہڑا ہے، کہڑے مہینے آتا ہے؟ برسات دے موسم سے یہاں مہینوں کی آدھے ہو؟ بولو تو صحیح. دیکھا جی کوئی باہر کوئی پڑھنا نہ کھلوتا ہوئے، بولیا جی نا. ہاں جی کی آدھے نے؟ برسات دا نہیں پیندا ہوئے موسلادھار بارش تے بھانڈے دا منہ تھلے ہوئے تے ویڑے چ پیا ہوئے، انہوں کو فائدہ ہے؟ تے کوئی چھٹان دا اثر نہیں. تے جے مجمے دا منہ بھی تھلے ہوئے، مولوی قرآن پڑھتا رہے، قرآن اتوں لنگتا رہے، کوئی فائدہ نہیں. اللہ قرآن نال پیار نصیب کر دے. دعا کون سندا کہ جدو میری زبان تے لفظ آنا ہے تے جواب کی ملنا چاہیے؟ کلا اللہ کے ہور بھی کوئی دعا سندا ہے تے اللہ اور پھر اکلا. پھر یاد کر لو، دعا سندا اللہ تے اکلا. وہ یہ نہیں کرتا آ درخواست آئیے تے رکھ لو، آ فریاد آئیے رکھ لو، آ پکار آئیے نوٹ کر لو. صحابہ نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لعنتی شخص سے جڑا درود نہیں پڑھتا آقا دا نام سن کے، محمد صلی اللہ علیہ وسلم. اسی رب دی عبادت کرنے ہاں تو سانو دسو رب کتنے؟ وہ کنی کو دور ہے یا کنے کو نیڑے؟ جگان دے پیر علیہ السلام خاموش نے. آسمانہ تو جبریل آیا، سارے بولو کون؟ اسرائیل نہیں آن لگا، بولو بولو ذرا کون آیا؟ جبرائیل آیا. اللہ دا اے پیغام لے کے آیا. سپارہ دوسرا سورت دا نام سورہ بقرہ. مولا فرماتے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. میرے سونیا اے جڑے تیرے کو سوال کرتے ہیں انہاں نوں جواب دے دے. فَإِنِّي قَرِيبٌ. پوچھن والے ہو میں بڑا قریب ہاں. اللہ لوگ تینوں ملن واسطے بڑے بڑے سفر کرتے ہیں، بڑے بڑے علاقوں سے جاندے ہیں. اللہ بڑے بڑے رنگ اپنا ہیں، بڑے بڑے ڈھنگ اپنا ہیں. اے میرے اللہ کوئی ملکوں باہر جا رہا ہے، کوئی شہروں باہر جا رہا ہے، کوئی ضلعوں باہر جا رہا ہے، کوئی صوبوں باہر جا رہا ہے، کوئی ملکوں باہر جا رہا ہے رب نو لبن واسطے کہ تو کتنے کو میں. آواز آتی ہے فَإِنِّي قَرِيبٌ. میں تے تواڈے بڑا ہی قریب ہاں، میں تے تواڈے بڑا ہی قریب ہاں. اللہ کنا کو قریب ہے. آ جڑے
چھت پے نے اینا کو قریب ہے. فرمایا نانا میں اینا بھی قریب نہیں. اللہ اے لوگ پوچھ دے نے سامنی دیوار جنا اللہ تو اینا کو قریب. فرمایا نانا اللہ تو سر دے برابر قریب ہے. فرمایا نانا اللہ اکھاں دے قریب ہے. فرمایا نانا اے اللہ تو کتھے نے تو قریب کنا کو ہے. آواز آندی ہے ونحنو اقرب الیہ من حبل الورید. او بندیا میں تیری شارگ تو بھی زیادہ قریب ہوں. فیصلہ بادیا ہوں ایک گل سمجھ لو. ایک بندہ انہیں کوئی گل کرنی ہے, کوئی گل, بیمار ہے یا انہوں کوئی پریشانی ہے, کوئی تکلیف ہے یا کسی چیز کی ضرورت ہے, ایتھوں گل کڈے گا منہ آئے گی زبان تو نکلے گی اگلے دے کن چ پہنچے گی تے پتا پھر لگے. اللہ آندے نے ایتھوں کڈنیاں زبانوں کڈنیاں کسی اگے کرنیاں تے غور کر میں تے راہ وچیاں میرے نل کیوں نہیں کردا. گل نہیں تسی سمجھے اور میں تے راہ چاہیے میرے نل کیوں نہیں کردا. اللہ تو راہ چاہیے کدوں کو سننا کوئی ٹائم بھی ہے. فرمایا اجیب دعوت الداع اذا دعان. میں تے ویلے مقرر نہیں جے کیتے. ڈاکٹر ہے نا اے جی موسم گرما آؤ گے تے صبح اینے بجے آؤ گے تے 11 بجے ڈاکٹر صاحب دکان بند کر دیں گے. پھر شام 5-6 بجے آن گے تے رات 10 بجے ملن گے. او دے بعد کلینک دا دروازہ بند ہو جائے گا. ادھر وزیر نے لکھیا جی میں تے شام تک مل سکنا وا, او دے بعد میں نہیں مل سکدا. ادھر MLA آندا جی فریاداں کوئی درخواستاں لے آنیاں جے 4 بجے تک آؤ تو میں سناں گا. تھانے والے آندے نے اے جی ادھی رات تک 12 بجے تک ساڈا SHO بیندا ہے وہ گل سندا ہے. او دے بعد کی ہے جی انہاں بھی تے سونا ہوندا ہے نا. آندے نے کہ نہیں بولیا تے کرو نا تسی. اے جی وہ بھی سو گئے نے. اچھا ناظم دے بوئے تے جاؤ. اے جی صاحب ہری میٹنگ تے گئے سن بڑے تھکے آئے نے تے لیٹ گئے نے. ساڈی جرت نہیں اسی اٹھائیے. اللہ یہ تے ٹائم وقت مقرر ہو گئے نے. فرمایا اور فیصلہ بادی ہو اے ہوئی انسان تے رحمان دا فرق ہے. انسان دے بوئے بند ہوندے نے, رحمان دا در ہر ویلے کھلا رہندا ہے. او دا در نہیں کدی بند ہویا. او دا در جڑا چھڈ دے اس سخی دا چھڈ دروازہ. بابا جی محمد حسین شیخو پوری اللہ تیری قبر منور کر دے. ایک گل آندے ہوندے سن وہ 5-7 منگتے سن. منگتے وہ منگتیاں نا سارا دن لا کے منگ کے لیا تے شام نو بہ کے کھان دا ٹائم آیا وہ لگے کھان تے 4-5 منگتے ہور آ گئے. وہ آدھے جی سانو بھی دیو. انہیں آخیا چل رکھ لو جا. انہیں باہواں ٹونگ لیا تے وہ جڑے بعد چ آئے انہوں نے پھڑ کے پٹھیاں ٹنگیا. چنگا مانجا لایا تے نال پتا کی آدھے منگتیاں لیا منگ کے انہیں منگتیاں نو ماریا ٹنگ کے. اسی آپ سارا دن منگتے رہے ہیں تمہوں کی دئیے. فیصلہ بدیا وہ کلا اور جدے خزانے تے کدی کمی آندی. جدے خزانے تے کدی کمی نہیں آندی. اے نہیں ایتھے ایک بندہ نا بندہ 4-5 بندے وہ سجے کھبے بہ جان سارے اکٹھے بولن لگ پے. وہ آخے گا سیری کھا لیا جے. ایک ایک جانا گل کرو مینوں سارے دی سمجھ نہیں آتی. اللہ ایتھے کوئی عربی چ
کوئی پنجابی چے، کوئی ہندی چے، کوئی بلوچی چے، کوئی پشتو چے تے کوئی افغانی بولی چے اللہ، کوئی انگلش وچ، کوئی چینی زبان وچ اللہ، کوئی کسی بولی وچ، کوئی کسے بولی وچ، سارے تینوں پکار دینے پہ آواز آتی ہے مینو اپنی کبریائی دی قسم میں سارے دیاں سننا وا، ایک وقت ہی سننا وا اور انہاں دا جواب بھی دینا۔ ایدے کول ایدے کول کیڑا اس سخی دا چھڈ دروازہ جو غیراں دے ول جاوے، نا مراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے، تے رب فرماوے ساڈا بندہ او جتنی وار بلاوے لبیک یا عبدی کہیے او جتنی وار بلاوے۔ دسا دعاواں کون سندا؟ اللہ ایتے دے ٹائم مقرر نے فرمایا ہوئے میرے اگے آن دے ٹائم میرے بوئے ہر ویلے کھلے نے، میں ٹائم مقرر نہیں جے کیتے، رات ہووے دن ہووے صبح ہووے شام ہووے، رات دی پچھلی کڑی ہووے دن دا پہلا ٹائم ہووے، جنگل بیابان ہووے، پاویں گھر دے کمرے چ ہووے، پاویں تہ خانے چ ہووے، اور پاویں مچھی دے پیٹ چ ہووے، پاویں تو طریق کوٹھریاں چ جیلا چ ہووے تے میں تیری اوتھے بھی سننا۔ اللہ فرماندے نے او جیب دعوت الدائی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ آج رب مینوں تے یاد آیا گل اپنے کولوں نہیں، یا قرآن دی ہے تے یا بولو یا قرآن دی ہے یا حدیث دی ہے، پیغمبر دے فرمان دی ہے۔ اللہ دے علاوہ کوئی نبی بھی دعا سنن تے قادر، اے نبی دی توہین نہیں۔ آ دیکھو نا ایک امتحان، دوجا امتحان، تیجا امتحان، اینا چو نبی نکلیا اگ چو باہر نکلیا، کتھوں اگ چ، اگ کنے تین تین کو وڈیریاں نوں پوچھو ہاں جی ایک کو کنے میل ہوندا جی؟ اج کل دا 1.5 کلومیٹر ایک کو بن جاندا ہے، چلو اسی آپ ہی دس لینے ہاں، اے 1.5 کلومیٹر ایک میل، پرانے میل جڑے نے 3 کو کنا بنیا 4.5 کلومیٹر، انج دادی مربع میٹر اگ بلی تے اینی اچھی اے دے شولے نے، اتوں کوئی پرندہ انج گزر کے نہیں جا سکتا، تے باپ بھی مخالف، ماں بھی مخالف، برادری بھی مخالف، رشتہ دار بھی مخالف، عزیز و اقارب بھی مخالف، وقت دی فوج تے پولیس بھی مخالف، وقت دا حکمران بھی مخالف، تے بیبیاں دیاں نے ساڈا کم ہوے اینے من لکڑاں دیاں گیاں اینوں ساڑن واسطے، تے مولا فرماندے نے اگ بلی تا 3 کو تک بلیا 4 چفیرا، کوئی نہ خوف خیال نہ دینو تن رسولا جیڑا، ات وال چیخا کو پاراں والی پامبڑ بھڑک مچاوے، ات وال چیخا عشق الہی تیز علم بالاوے،
تے فیصلہ آبادیہ نوٹ کر لا، جبریل آیا، میکائیل آیا، اسرافیل آیا، عرض کرتے نے اللہ دے خلیل جی اجازت دیو پر مار کے اگے نہ تے الٹا دئیے، اجازت دیو تے سمندراں دا پانی اتے پا دئیے، اجازت دیو تے بارش برسا دئیے، اجازت دیو تے انہاں نو اٹھا کے لے جائیے، الٹا کے انہاں نو سٹ دئیے تے آواز ہوندی ہے میرے خلیل آندے نے جبریل میکائیل اسرافیل پیچھے ہٹ جاؤ، اج پتہ لگ جائے اللہم انک فی السماء واحد وانا فی الارض واحد، اج پتہ لگے آسماناں تے جدی عبادت ہوندی ہے وہ آسماناں تے ہی کلا تے جیڑا عبادت کرن والا ہے وہ زمین تے ایک کلا، پیچھے ہٹ کے کھلو، اج ویکھو تو مولا اس بات دی ترجمانی کردے نے، فرماندے نے دو طرفاں والا آتش مچی شولا تیز مریندا، میرے بل ویکھی ذرا، دو طرف ادھر لکڑاں دی اگ بلدی ہے، ادھر توحید دی شمع جلدی ہے، دو طرفاں والا آتش مچی شولا تیز مریندا، ہٹ جبریلا ویخ تماشا، ہٹ جبرائیلا ویخ تماشا، ان کی رب کریندا، یہ گل کر رہے نا، ادھروں پیو آیا آندا پریشان نہ ہوو، آندے نے اگ چ کون سٹے گا، آندا یہ کام میں اپنی ہتھی کراں گا، اسی آنے برادری نہیں چھٹدی، دس ایمان نال پیو پتر نالوں بھی ود رشتہ دنیا تے ہوندا ہے، اے پیو جڑا اپنی ہتھی اگ وچ پیا سٹدا ہے، کیڑی وجہ تو کالا راغبن انتا ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک واہجرنی ملیا، جے تو باز نہ آیا کرو کر دیاں گا، رجم کر دیاں گا، قتل کر دیاں گا، وطنوں بے وطن کر دیاں گا، اگو جواب نہیں دیتا، اگو جواب آدھی گل پلے بننے والی، اگو جواب یہ بھی ادب دا تقاضا ہے کہ اگو سیڈ تے ہو جانا، جواب نہ دینا، اے ادب دے منافی نہیں، ادب دا تقاضا ہے، آندے نے ابا جی میں تے تہاڈی خیر خواہی کیتی تے تسی غصے جی آ گئے ہو، گل ہی نہیں سمجھے، اچھا پھر ابا جی لڑو نا، کی آخیا لڑو نا، قال سلام علیہ، اچھا ابا جی السلام علیکم، اچھا ساستغفر لک ربی، تواڈے واسطے رب کولو دعا کراں گا، تے نال ایک گل ہور کہہ دتی، واعتزلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى اللہ اکون بدعاء رب شقیا، ابا جی جتھے شرک ہوئے اوتھے میں رہ سکدا نہیں، رہ سکتا، کہنے لگا میں سٹاں گا، شیطان آیا آن کے آندا اینی لمبی چوڑی آگے کیویں سٹو گے، نیڑے کون جائے گا، تے طریقہ میں دسنا، ایڈا لانتی بے ایمان ہے ابلیس، اگلیل نہیں جویں ہوندی، ربڑ کھچ کے تے پتھر چھڈیے تے دور جاندا، یہ کہنے لگا چار رسیاں لو، انہوں کسے لکڑی نہ بن لو، سوراخ کر کے بیچ ابراہیم نو بٹھا کے اینو لکڑی نو کما کے سٹ دے، وہ دور جا کے اگ چ ڈگ پے، تے جدو بٹھایا فیصلہ آبادیہ، ماپیاں دے بڑے مان ہوندے نے، پراواں دے بڑے مان ہوندے نے، جماعتاں دے بڑے مان ہوندے نے، شریکے دے بڑے مان ہوندے نے، پر ادھر شریکہ مخالف، باپ مخالف، ماں مخالف،
قبیلہ مخالف، وقت دا حکمران مخالف، تے آندے کی نے پلے بن کے لے جا، پڑھے گا تے رب یہ اجر بھی دے گا تے غیب وچوں رب اپنی قدرتاں بھی ظاہر کرے گا۔ انج کر کے ویکھے آپ پیو مخالف، سارے انج مخالف ہی کھلوتے نے نا، آسمان وال دھیان کر کے آندے نے حسبی اللہ، پھر کہو گا ایتھے آ جاؤ، آ جاؤ آ جاؤ ایتھے، حسبی اللہ آکھو حضرا، پڑھو حضرا، میں کی کہہ رہا، جنہوں نہیں آتا وہ نہ آکھے، جنہوں آتا ہے وہ پڑھ لے، حسبی اللہ ونعم الوکیل۔ جے قرآن دی سمجھ آتی تے پھر آکھو سبحان اللہ، حسبی اللہ ونعم الوکیل، اے میرے اللہ مینو تو ہی کافی ہے، اللہ تو ہی۔ اینی گل کی ادھر آواز آئی یہ کہ خبردار اج ٹھنڈی ہو جا، اللہ کنی کو ہوا، فرمایا اینی بھی ٹھنڈی نہ ہوئی کہ ٹھنڈ لگ جائے، نمونیا نہ ہو جائے، یا نار کونی بردم و سلاما، اینی کو ٹھنڈی ہو سلامتی والی ہو، اینا سٹیا تے جبریل نے اگے آ کے اپنے پر کر لے، نبی نو بٹھایا، اے بدبخت باہروں پتھر مار دینے، اندر جا کے پھول ڈگ دے، تے نمرود آیا وقت دا بادشاہ، کی آندا سی؟ آندا سی میں بھی رب ہاں، کی آندا سی؟ اپنے آپ نو آندا سی نا میں رب ہاں، تے رنگ کیویں دا؟ توے دا تھلا پاسا، اے رب دا حال، تے رب نے پھر جدوں خبر لئی، ایک نکا جہا مچھر، نکا جہا بولیا جے اونٹ جڈا نہیں آ چلا، بول لو ذرا، کڈا کو مچھر، آواز آتی ہے میرے مچھر جی رب جی، فرمایا ایک بندہ مچھر گیا، ایک کافر مچھر گیا ہی، او مچھریا پہ ذرا او دا علاج کرنا ہے، اللہ کی کرا؟ فرمایا نک تھانی دماغ سے وڑ جا، دماغ سے گیا، تے جدو نے جا کے اتے گوں گوں اپنی بولی بولی، یعنی تو ہی تو، پھر آخو ذرا انہیں کی آخیا تو ہی تو، آخو تو ہی تو، آندا کی بنیا میرے نال، یہ دماغ سے کی وڑ گیا؟ وہ آندے نے حکیم لے آئیے، آندا نہیں نہیں، کوئی ڈاکٹر لے آئیے، نہیں نہیں، وہ فوجی لے آئیے، نہیں نہیں، یہ سول بندہ لگو جدا سب تو وڈا لتر ہوئے، وہ لے کے آئے تھے، اے نمرود دے سر چ ٹھوکے، اے بش نو نویں نہیں وجے تے پیو نو بھی وجے سن، اے کافراں نو نویں نہیں وجدے پے، اور یہ وجدے رہنے نے قیامت تک، بولو قیامت تک کے وجدے ہی رہنے نے۔ اور پھر ایک دن ایسا وجہ انہیں کچھ عمر ہی کھج دیتا، وے رب کتھے پہ آئی نمرودیاں دا، تے سن لے ذرا، اللہ دے خلیل رہے اگ تے اوتے ایک لڑائی ہو پئی، ایک توتا تے ایک چڑی، وہ آندا ہے نکی جی کوڑ کرلی جی ایویں جانی ہے پانی لے کے اونی بجھا دیں گے، تے بابا جی سعید الفت اللہ تیری قبر منور کر دے، ہولی آخیا جی ہولی، تھوڑی واری بھی ہولی پھر کوئی آخے گا، اللہ جڑے میرے اکابرین دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں تے کروڑا رحمت نازل، وہ آندے نے وہ چڑی تے توتا لڑن لگ پے، وہ آندا توتا ہس کے چڑی نو کہن لگا
نکیے کھیکھن تو جگا رہی ہے تینوں ویکھ رہا آمدی جامدی نو کدی آ رہی ہے کدی جا رہی ہے نی بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ وحشنا پھیرے تو پا رہی ہے بھلا 10 بلدیاں لائٹاں بجھا دیں گی اے بوند بوند پانی جو تم پا رہی ہیں تے پگلیے ہو کے ذات دی کوڑ کلی جپے نال چھتیراں دے پا رہی ہیں تے چڑی اکھیا توتیا عقل دیا انیا وے میں کدو چیخا دی اگ بجھا رہی ہاں او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں رب کم لین دیا ہے تے خدا دی قسم ہے چڑیاں تو للے کیڑیاں تو للوے آئی رب ابراہیم علیہ السلام نکلے اگ چوں ابراہیم علیہ السلام دا باپ ہوندا او ابراہیم تو بچ گیا ہے اس کتاب دے اتارن والے دی قسم ہے مفسرین نے لکھیا او دی پوری زندگی وچ او دی زبان تو ایکو ہی کلمہ چنگا نکلیا کیڑا ابراہیم تیرا رب بڑی بزرگی والا ہے جن نے تینوں اینی اگ چوں بھی بچا لیا اے دے در تے آ جدے در تے آیا کدی کو خالی گیا باہر نکلے تے آندے کی نے رب حب لی من الصالحین جتنے تینوں میں لیا چاہنا سا کہ نبی بھی منگتے ہیں تے آندے نے رب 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 اے ساڈے رب اس وقت اللہ دے بعد کسے دا درجہ سی تے جناب ابراہیم دا سی تے نبی ابراہیم بھی پتر منگیا تے کتوں بولو اللہ کولو تے آپ باپ نو کی آندے یا آبادی یا آبادی یا آبادی یا آبادی یاری ادب نا تے اللہ نے اگے جدو ہن دعا کیتی رب حب لی من الصالحین اللہ مینوں پتر دیویں نیک دیویں صالح دیویں آواز آندی ہے فبشرنا بے غلام حلیم ابراہیم پتر دیاں گا حلم والا تحمل والا صبر والا بردباری والا تے ہن اللہ کی آندے نے اے میرے خلیل میں تینوں پتر دیتا ہے خوش خبری دیتی ہے پھر ایک ویلا آیا نٹھن پجن لگ پے اسماعیل علیہ السلام تے ابراہیم علیہ السلام آندے نے انی ارا فی المنام انی اذبحک میں تینوں ذبح کرنا پیا چھری تیرے گلے تے چلانا پیا اگو پتہ کی کیا آندے نے یا آبادی نہیں گل نہیں سمجھے تسی ابراہیم آپ آندے سن یا آبادی یا آبادی یا آبادی یا آبادی ہن اگو پتر نے اے نہیں آکھیا ابا جی خواباں سچیاں بھی جھوٹیاں بھی ابا جی وہم بھی ہو سکتا ہے بلکہ ڈائریکٹ جواب دیتا آکھیا یا آبادی فال ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین پتر کنے دیتا مولانا فرماندے نے تیاں دے پت دے اس دی رضا تیاں دے پت دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا تیاں پت یارو موتی انمول نے سارے اختیار ساڈے جدا کیتا وہ کہہ لے ہاں سارے اختیار ساڈے
اللہ کول نے تے فرماندے نے رب ویکھو کر کمال چھڈیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار ساڈے اللہ کول نے تے فرماندے نے او بندیا تو اس رب نو بھلا چھوڑیا فیصلہ بادیا گل نوٹ کر لے تو اس رب نو بھلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار میرے ایک باری پھر ذرا سارے اختیار ساڈے اللہ کول نے آکی میں اختیار رب کول نے آواز آندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور دھی ہو پوے نا تے ساڈے منہ لٹک جاندے نے پر قرآن نے پہلا دھی دا ذکر کیتا یہب لمن یشاء اناثا او چاہے تے دھی دے دے او چاہے تے پتر دے دے او یزوجہم ذکرانا و اناثا او چاہے تے رلویاں بارشاں پا دے تے او چاہے وایا جالو حکیما وایا جالو من یشاء حکیما او چاہے تے کئیاں نو انکار کر دے وے کیوں انہو علیم قدیر اللہ دا ایک نبی جے نبی دی گل سن لو اگے بھی نبی دی سنی جے نا تے ہن ایک اور نبی دی سن لو فضاواں چ کون سندا زمین دیاں تہواں چ کون سندا آ جڑی نہر ہے عبداللہ پور والی دو جو بندے جان نہان واسطے ایک چھال مار دے تے ایک باہر کھلوتا رہے جڑا باہر کھلوتا وہ واجہ ماری جائے وہ وچ پانی دے سنے گا شک پی گیا لگ گیا تو سنے گا جی وہ وچوں آواز مارے سنے گا کہ وہ گوتے کھائے گا اندر جی منہ کھولے گا تے پانی وچ رہ کے جی منہ کھولے گا تے گوتے آن گے تے واجاں جے مارے گا تے باہر والا نہیں سندا تے اللہ دا ایک نبی قوم نہ ناراض ہو کے نکل پیا تے جا کے کشتی چ بہ گیا کشتی ٹر پئی کشتی دیکھا جے کوئی ڈوب نہ جا رہے کشتی تر پئی پانیاں دے وچکار گئی بھمراں چ چکراں چ گھومن کیریاں چ پھس گئی تے ملا بڑا سیاح بنتا آندا جدوں دا کشتی چلان لگا اج تک یہ واقعہ پیش نہیں آ اج انج جاپدا جویں کوئی غلام اپنے مالک دی مرضی دے بغیر میری کشتی چ آ کے بیٹھ انہوں باہر کڈو نہیں تے سارے ہی جاواں گے کہن لگے جی پرچیاں پا لو کسی دی دل آزاری نہ ہوئے پرچیاں پائیاں تے نا نکلیا جناب یونس علیہ السلام تے نبی ہوندا ہی سونا ہے اب بولو نبی ہوندا ہی سارے آکھو ہاں نبی ہوندا ہی اکھو کانا نبی ہوندا یہ حال کی سی چول دا ایک جیب چ گڑ ایک جیب چ مٹی دا روڑا وہ کدے واسطے جی وٹوانی کرن واسطے تے مت ایک دی اینی وجی کدی گڑ کھا لیندا کدی مٹی کھا لیندا اور کی آندے نے جویں دے آپ اوویں دے ساکھ اور جویں دے آپ چول سن انہاں نوں مرزا بھی اوویں دے لب گیا تے نبی سونا ہوندا کہن لگے بندہ بڑا سونا ہے اینوں پانی چ سٹیے پھر پرچی پا لو پھر نہ نکلیا کہنے لگے بڑی عجیب گل ہے اچھا جناب
کہنے لگی ایک باری پھر قرہ پالو نہ نکلیا جناب یونس علیہ السلام، کہنے لگے جی ہوں تیار ہوو، پھر ہوں تو پھر سٹنا ہی سٹنا ہے۔ تو یونس علیہ السلام نے انج اسمان وال منہ کیتا، اللہ ایک ہی بن لگا، فرمایا چپ، تیریاں میزبانیاں کر لگا مچھی دے پیٹ وچ۔ کہنے لگے جی چھال مارو، یہ چھال مارن لگے تے مچھلی بھی آئی پانی دی سطح تے اتلی تے انہیں منہ کھولیا، انہاں چھال ماری، انہیں منہ بند کیتا، لے کے ٹر گئی، لے کے تے آواز آئی مچھلی یہ خبردار میرے نبی دا بال بھی ونگا نہ ہوئے۔ مچھلی لے کے چلی گئی فیصلہ بادیا، کون سندا رب دے علاوہ کوئی نہیں سندا، وہی سندا جو جن آدم دی سنی، جن نبی نوح دی سنی، جن اگ وچ خلیل اللہ دی سنی، جن موسیٰ دی کوہ طور تے سنی، وہ تے دروازے تے ڈگا آ کے اور جدے کولو بدر دے میدان وچ سجدے وچ پے کے منگدا تے آمنہ دا لال منگدا۔ آمنہ دے لال دی سنی تے کنے؟ اللہ نے سنی، او بولو اللہ نے سنی۔ تے گل سن لو، مچھی لے کے چلی گئی، ہن مچھی دے پیٹ دا ہنیرا، وہ کوئی ہوائی جہاز تو نہیں سی نا جتھے ٹیوب لائٹاں بھی لگیاں سن، وہ لے کے ٹر گئی، پانیاں دا اندھیرا، زمین دیاں تہواں دا اندھیرا تے رات دیاں تریکیاں دا اندھیرا۔ مچھی جا کے زمین دی تہ نہ لگی، اتوں روڑاں دی آواز پئی آئے، کنکراں دی آواز آئے، آندے نے اللہ یہ آواز کتوں آندی؟ فرمایا یونس جڑے کنکر زمین دی تہ چ نے میریاں تسبیحاں بیان پہ کردے نے، میں ہن پڑھ رہا سا تے اے گل کہی تے آندے نے مولا فرماتے ہیں وَالظَّنُّونَ، نون آندے نے مچھلی والے نو، وَالظَّنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ، سارے آکھو سبحان اللہ، اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ابن کثیر نے لکھیا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے ایک بندے دے سمندر دی چگ برابر گناہ ہون، انہاں کلمات نال رب کولو معافی منگدا، اللہ او دے سارے گناہ معاف کر دیندے۔ تے یونس علیہ السلام نے مچھی دے پیٹ سے پکاریا تے اللہ نے باہر کر دیتا۔ کتنے لکھی ہے بھلا؟ اگلی ہے فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اور جیڑا ایمان والا بھی انہاں کلمیاں نال ساڈے کولو دعاواں کرے گا، اسی اونوں وی غماں تو نجات دے دیاں گے۔ اجے نہیں سمجھے تو مولانا شمشان گل کیا گیا نا، آندے نے مالک کل اے مالک، اے تسا میرے نال کہنا ہے اے خالق کل اے مالک کل اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل، سبحان ہے تو دیان ہے تو،
سبحان ہے تو دیان ہے تو سبحان ہے تو منان ہے تو سبحان ہے تو حنان ہے تو سبحان ہے تو غفار ہے تو سبحان ہے تو قہار ہے تو سبحان ہے تو ستار ہے تو سبحان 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 صفتاں تیریاں انہاں صفتاں نو کو پہنچ سکدا سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا ایتھے کی آئندہ 24 گھنٹے چ موسلادھار گرج چمک دے نال جل تھل ہوئے گی بارش ہوئے گی بدل آتے نے اگاں لنگ جاندے نے بسترے سانبھن والے آتے ہیں لے چنگی ہوئی ہے بھائی اج تے کدی ادھروں کڑکدا سورج چمکدا ہوندا تے پانچ آئے جی اج موسم خشک رہے زبردست گرمی پے گی تے ادھروں 5-10 منٹ لگتے ہیں گھٹاں چڑھدیاں نے بدل آتے ہیں تے پانی او پانی ہر پاسے ہو جاندا کدی قدرت بولو بولو اے مالک ابر تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا اور قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا تے فرماندے کی نے اللہ تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بٹھا نہ سکا ارے یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں پر حکم تو تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لگا نہ سکا اجے نہیں سمجھیا آ بخاری دی روایت سنا دیواں مکہ فتح ہویا اللہ مکے دی بیت اللہ دی حاضری نصیب کر ابو جال دا پتر نٹھ پیا آندا اج خیر نہیں جے میں پھڑیا گیا جیوں نٹھیا جا کے کشتی چ بہ گیا اور 5-7 بھی لات منات عزا نو پوجن والے وہ بھی بہ گئے کشتی چل پئی بولو کشتی پانی چ گئی گھومن گھیریاں چ پھس گئی آندا نال دیاں نو سدو لات منات عزا نو انہاں نو آکھو سانو بچان تے نال دے آندے نے وہی کرما اینا پانیاں چ کم نہیں ہوندے کھوبے دے پیڑے نے کم نہیں آتے آندا کیوں آندے نے وہ خشکی سے ہی کم آتے نہیں پانی آپ ڈبن دا خطرہ ہی انہوں تے بابا جی ترجمانی کر گئے اکرما آخدا اپنے ساتھیاں اج گہرا دے در تے ڈگن والے سونا ذرا ایتھے ویکھ اکرما کی کہہ رہی ہے اور مکے دے مشرک کی کہہ رہے ہیں او آندے نے پانیاں وچ لات منات عزا حبل اے کم نہیں آندے آندا تے عرشاں والا رب کم آندا آندا تسی بڑے بے ایمان ہو نال دیاں نوں آندا ایویں فراڈ لایا جے اوتھے بھی تار لیندے نے اوتھے ڈوب لیندے نے اوتھے پھڑ لیندے اوتھے لمیاں پا لیندے نے اوتھے لت توڑ دیندے نے اکرما آخدا اپنے ساتھیاں نوں کیوں محمد دا رب جتام دیو او جدے نال ساری عمر ویر کیتا اج اسے دے رب نو پکار دیو پھر کہو نا ذرا وہ اکرما کہن لگا اپنے ساتھیاں نوں
کیوں محمد دا رب جتام دیو ساری عمراں جدے نال ویر کیتا اج اسے دے رب نو پکار دیو تسی سدو خلات منات تائی کیوں او دے رب نو واجا مار دیو اگو کہن لگے اکرمہ تائی ساتھی اس دے اللہ باج نہیں کوئی بننے لان والا پانی وچ ڈب دیاں بیڑیاں نو بننے لائے تے لائے اسمان والا آئی دعا سن والا بیڑیاں پار کرن والا تردیاں ڈوبن والا تے ڈبیاں تارن والا اجے بھی نہیں سمجھیا فیصلہ بدیا ایک گل اور بخاری دی سنا دیواں تیری تے میری روحانی ماں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی پانی پیا دے کوفے آئے ہیں ایتھے اما جی عائشہ صدیقہ پھر آکھو جنوں ماں نہ پیار ہے یہ نہ آخیا کرو مینوں پتہ نہیں لگتا اے میں اسے واسطے لوائی ہے دوروں دوروں کہڑا نہیں بولتا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جڑا ماں دی نہیں منتا گستاخ ہے نا بولو اور بے ادب ہے نا جڑا جمن والی دی نہیں منتا بے ادب ہے گستاخ ہے تے جنوں قرآن ماں آکھے جیڑا او دی نہیں مندا او بھی ویکھیا جے ایمان چ حصہ دا اما جی آندیاں نے 12 دا ٹائم زور تو بعد دا ٹائم انج کر کے دروازہ کھٹکیا پوچھے امن دکل بابو تے کون اگو آواز آندی ہے میں خولا آئی ہوں مائی خولا رضی اللہ تعالی عنہ اما جی آندیاں نے کہڑا کوئی ایسا پہاڑ ڈگ پیا سی نبی نو دنے بھی آرام نہیں کرن دیں آقا نے اٹھنا ہی سی جماعت کرانی سی پھر مسئلہ پوچھ لیں گے آندی ہے مائی خولانی پیاری ہے ایسا تینوں کی پتا کیڑے غم میرے تے آئے نے کیڑے پہاڑ میرے تے ٹوٹ پے نے کیڑے صدمے آ گئے نے بوا کھول دیتا آقا میرے آرام پہ کر دینے آقا نو جگایا ذرا دھیان میرے وال کریا جی اے مائی خولا نا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام کو پردہ کیتا ہے نقاب کیتا ہے تے کول ہو کے بہ گئی نیڑے ہو کے بہ گئی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی پراں ایک روایت چ لکھے آٹا پہ گندیاں سن یا ایک روایت چ اونجی بیٹھیاں سن تے مائی خولا گلاں پتہ کیویں کرے جویں ایک بندہ کان چ نہیں کردا کہ دوجا بولو بولو سن نہ لے اما جی آندیاں نے اے مائی میرے آقا دے قریب ہو کے گلاں کردی رہی قریب ہو کے گلاں کردی رہی تے سمجھ نہ آوے تے آکھے میں جانا ہی نہیں ایک مسئلہ ہو رہا لون لگا آندی یہ حل کڈو تے آقا فرماندے نے ایدا میرے کول حل ہی نہیں خولا ایدا میرے کول کیونکہ شریعت پہلی سی اجے نواں آرڈر نہیں سی آیا خولا ایدا میرے کول حل نہیں انتی کظاہرہ علی امی جڑا پہلا اپنی او شریعت وچ بیوی نو کہہ دیندا کہ تو ایویں میں جویں میرے تے میری ماں ہے اونوں طلاق ہو جاندی انہاں دے خامد نے کہہ دیتا اج دی ہوندی تے آندی جان چھٹی روز دے سیاپیاں نال انہیں کہا کم پھڑیا ہے روز کدی مولویاں کول کدی مدرسے جاؤ کدی پنچایت بٹھاؤ جی جان چھٹی مشرف دی روشن خیالی نہیں دی اج کی ہے جڑا جنانی نو تھپڑ مارے 6 مہینے اندر بلے تیرے جمن تے کہڑا راضی سی الو دیا پٹھیا آندھی آقا میں جوانی گزاری بچے بھی ہوئے ہن وڈیرا ہو گیا دکھ سکھے دے نال رل کے ویکھے سونے کدی غصے چ آ کے کہہ ہی دیندا تے میرا دل نہیں کردا چھڈ کے جاواں
اللہ آقا نے میرے کو کوئی حل نہیں آگا آندھی ہے میں جانا ہی نہیں کی آندھی ہے جانا ہی نہیں حل کڈو پھر جانا آقا دے نے حل کوئی نہیں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اما تیری عظمت تو صدقے قربان اج وے بادشاہ دے تاج و تخت تیری جتی دی خاک تو وار دیواں تیری جتی او جیڑی تو پہن کے ابو بکر دے گھر چوں دلہن بن کے آمینہ دے لال دے گھر وچ آئی ہے اس جتی دے تلوے تو اج دے حکمراناں دیاں وزارتاں انہاں دیاں صدارتاں انہاں دیاں جنرل دیاں میں تختے قربان کر دیواں اما جی نے جیڑی گل کیتی سونے دے پانی نہ لکھن دے قابل آندیاں نے بارشاں والیا میں کول بیٹھی نہیں سن سکی تو عرش بری تے سن لیاں اجے بھی کسی نو سمجھ نہ آئے تے ساڈا کی آندیاں نے اللہ تیری قوت سماعت تو صدقے آکھو سبحان اللہ تیری قوت سماعت تو صدقے میں کول بیٹھی نہیں سن سکی تو عرش بری تے سن لیاں تے مائی نے جدو دھیان کیتا نا اللہ میرا گھر اجڑدا ہی پیا اللہ میں نہیں ہو جانا عرشاں تو آواز آندی ہے قد سمع اللہ قول الذی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر ترجمہ کی یہ ترجمہ سن لو ذرا اما جی آندیاں نے واہ اللہ صدقے جاواں تیری سماعت تو اللہ تو سن لیا تے آیا جبریل تے آ کے کی آندا ہے اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آ جیڑی بی بی ہنے تواڈے نال بیٹھ کے جھگڑا پئی کردی سی اپنے خامد دے بارے اللہ نے دیاں گلاں سن لیاں نے گلاں سن لیاں آقا آندے نے جبریل کی پیغام لے آیا سونیا اینو آکھو اپنے خامد نو آکھو 2 مہینے دے روزے رکھے اج دی ہوندی آندی ہن کیتیاں نو پھسے ہاں تے بھگتے 2 مہینے روزے رکھے کون آندا سی آکھے مینوں انج آندی ہے محبوبہ او اینے جوگا نہیں اللہ ساڈے گھراں والیاں نو وی ایویں دا فرما بردار بنا اللہ ساڈیاں اولاداں نو نیک بنا دے اللہ ساڈیاں ماواں بہناں نو ایویں دا ایمان نصیب کر دے خدا دی قسم انہاں دے نقشے قدم تے چلیا جنت ملتی ہے اج دی اداکاراں مگر چلیا جنت جنت دی ہوا نہیں لگنی تے گل سن لو ذرا آندی سونیا وہ 2 مہینے دے روزے نہیں رکھ سکتا آقا فرماندے نے اچھا انہوں کو ایک قیدی آزاد کر دے یا نبی اللہ بڈھا ہو گیا کما بھی نہیں سکتا ایک کام بھی نہیں کر سکتا فرمایا جاؤ 60 مسکیناں نو کھانا کھوا دیو یا نبی اللہ اے بھی نہیں ہو سکتا آقا فرماندے نے اچھا بہ جا اللہ کوئی سبب لاؤندا ایک صحابی آیا کھجوراں دا ٹوکرا چکیا سر آقا فرماندے نے قولا ایتھے ہی ہے یا رسول اللہ ایتھے ہی گئی نہیں اجے میں فرمایا ٹوکرا چک لے جا مدینے دے مسکیناں چ ونڈ دے آندی یہ سونیا اللہ دی قسم ہے ساڈے نالوں وڈا مسکین بھی کوئی نہیں او عرشاں تے غفور الرحیم زمین تے نبی رؤوف الرحیم آگے جاؤ آپ ہی کھا لیا جے دعا کر لیا جے اللہ گناہ معاف کر دے گا اللہ اللہ تے بابا جی گل بڑی پیاری کر گئے امائی خولا جدو لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دکھیار ہوئی کو لا الہ
ذرا اونچی کہہ دیو نا، اونچی، لا الہ الا اللہ. اس غم تھی حال بگاڑ دیتا، ماری آتے فلک نو پاڑ دیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا. کہو لا الہ. کلی وئی رب نے شاد کی دی، کنے؟ کلی وئی رب نے شاد کی دی، شودی اجڑی پھر آباد کی دی. اس بے مددی دی امداد کی دی. کہو لا الہ الا اللہ. تے گل سن لے، دعاواں کون سندا ای؟ ادھر نبی سلیمان نکلے آئی لشکر لے کے، می نہیں پیا پیندا، فوجاں در فوجاں جا رہی نے جنگل وال. کالے کیڑے نہیں ہوندے جڑے چھوٹے چھوٹے، اے کیڑیاں دی جماعت تے جیڑی انہاں دی سردار ہے، ایک لت دی ٹٹی ہے، لت تو لنگی ہے، اپنا لشکر لے کے میدان چ نکلی ہے. تے میدان وچ جا کے کیڑیاں نو سجے کبے کر کے انج کر کے لک پرنے زمین تے پی جاندی ہے، ہاتھ پیر آسمان والے چک لیندی ہے تے آندی ہے اللہم اللہم. کون آندی ہے؟ اتنے 2.5 من دا مکوڑا نہیں یہ گل آندا، یہ آندا نہیں سندا. ظالما جدو ماں دے پیٹ وچ سے ادو تینوں رزق کنے دتا؟ بن منگیا ہاتھ دیتے، بن منگیا کن دیتے، بن منگیا زبان دیتی، بن منگیا اکھاں دتیاں، بن منگیا تینوں دماغ دیتا، بن منگیا پیر دیتے، بن منگیا دل دیتا، انگ انگ تے لوں تینوں عطا کر دیتا. تو دنیا تے آیا نہ کسے کالج وچ، نہ کسے سکول وچ، نہ کسے مدرسے وچ، نہ کسے مسجد وچ، نہ کسے قاری کول، نہ کسے حافظ کول، نہ کسے شیخ الحدیث کول. اے جے تینوں ماں کولو دودھ منگنا نہیں ہوندا، آواز آندی ہے رو ہی پے. او دس تینوں رونا کنے سکھایا؟ تے ماں دی چھاتی نہ منہ لا کے دودھ پینا کنے سکھایا؟ جدو تینوں بولیاں نہیں سن آندیاں ادو تیریاں سندا، تے جدو انہوں سجدہ کرن دا ویلا آیا ادو میں سندا ہی نہیں. تیرا بندے نے قتل الانسان ما اکفر. اب بدبختا اے گل کرن تو پہلا تو قتل ہو جاندا، ہلاک ہو جاندا، برباد ہو جاندا، پر اے گل نہ آندا. کون سندا؟ تے کیڑی کی آتی ہے اللہم. کیڑی کیڑی آتی ہے اللہ اللہم انا خلق من خلقک ولیس بناغنا عن سقیا. پھر کہہ دیو ذرا سبحان اللہ. اے دعا کر کے نا تے پتہ کی اے اللہ اسی بھی تیری مخلوق ہاں، اللہ جمی تو نہ پایا تے کسے بھی. یہ تو نہیں آخیا نبی سلیمان آ رہے اللہ چلو دے پارے پا دے، آخیا ڈائریکٹ اللہم. بابا جی آندے نے کیڑی رونی رب رحمان اگے. بھول گئے ہو نا، بھول گئے ہو. کیڑی رونی رب رحمان اگے، انہیں عرض نہ کیتی سلیمان اگے. پڑھ ویخ تے رکھ قرآن اگے، کہو لا الہ. انہیں دعا ختم کی تے نال پتہ کی آندی ہے نی کیڑیو یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یہدمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. چھیتی کرو، اپنی کھڈا چ وڑ جاؤ، اپنے سوراخاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان آ رہا جے، او دا لشکر آ رہا جے. جے انہاں تانوں اپنے پیراں تھلے کچل دتا، انہاں نوں پتا کتے بابن تے نہیں سی ہو گئی. نبی نا آندے نے چلو واپس چلیے. لشکری آندے نے جناب اجے تے دعا نہیں کیتی. فرمایا
ساڈی دعا دی لوڑ ہی نہیں رہی، کیڑی نے کیتی ہے تے رب نے او دی سن لئی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک دن دا وقت ہے، جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھا رہے، ایک صحابی آیا، یا رسول اللہ بڑی گرمی پی رہی ہے، جانور مرن ڈے نے، آقا بارش دی دعا کرو۔ تے میرے آقا ممبر تے کھلوتے ہیں، ہاتھ چک لے، اللہم اسقی عبادک وبہائمک وانشر رحمتک واحیی بلدک المیت۔ پھر کیا دیو مفسرین آندے نے میرے آقا نے ہاتھ چکے، ویکھے آسمان تے اجے بدل کوئی نہیں، کڑک دی دھوپ لگی ہے، میرے آقا دے ہاتھ دعا والے اجے تھلے نہیں ہوئے، بدل آئے تے وس پے۔ ایتھے گل میں مکان لگا جے، بدل آئے تے بولو نہیں، جل تھل تواڈے اوتے بھی ہون لگی، ذرا بدل آئے تے وس پے، صحابہ اٹھ کے گھراں نوں نس پے، تے نبی میرے ممبر تے کھلوتے ہس پے۔ واہ اللہ واہ اللہ، آ کیویں دے بندے آ دعاواں پہ کرواندے سن تے ہن نس پے۔ 8 دن بارش ہوئی، اوہی آن کے آندا سونیا ہن تے کوٹھے بھی ڈگ پے نے، سونیا ہن تے کلیاں بھی رڑ گئیاں نے، اے آقا دعا کرو اللہ انہاں بارشاں نوں بند کر دے۔ تے میرے آقا آندے نے اللہم حوالینا ولا علینا، اے اللہ انہاں دی جتے لوڑ ہے ادھر لے جا۔ صحابی آندا اللہ ذوالجلال دی قسم ہے، آمینہ دے لال دی انگل دا یہ اشارہ جدھر جدھر جاندا ہے میں ویکھیا بدلاں دے ٹکڑے ادھر ادھر جا رہے۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، یہ پنجابی چ ترجمہ کر جاواں، رب آندے نے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، اور تیرا رب ہا کیوں شرمانا ہے، در غیراں دے کیوں جانا ہے، کہو لا الہ الا اللہ۔ تے فرماندے کی نے اور میں کوئی دور محل بنایا نہیں، بساں چ وڑو جیباں کٹاؤ واپس آؤ، اور میں کوئی دور محل، اجے سارے نہیں بولے، میں کوئی دور محل مینو ملن دا لگدا کرایا نہیں، چوکیدار بھی کوئی بٹھایا نہیں، اور تو در میرے تے پھر بھی کیوں آیا نہیں، کہو لا الہ الا اللہ۔ تے رب کی آندے نے خالی ہاتھاں میں چولی بھر دیواں، خالی ہاتھاں میں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، کہو لا الہ الا اللہ۔ تے گل بڑی پیاری کر کے بابا جی اے رب ذوالجلال دی تعریف کردے ہاں، گل بڑی پیاری کردے نے، آندے نے رب آندا رواں جاگدا میں کدی سوندا نہیں، رواں جاگدا میں کدی سوندا نہیں، اللہ تو سوندا نہیں، فرمایا جے سو جاندا آدم دی توبہ قبول کون کردا، جے میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون لے جاندا، جے میں سو جاندا خلیل نو اگ چوں کون بچاندا، جے میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا، جے میں سو جاندا موسیٰ نو چل دے دریا چوں پار کون کڈدا، جے میں سو جاندا ڈگے کھوہ چوں کڈ کے مصر دا تخت کون عطا کردا، جے میں سو جاندا، جے میں سو جاندا عیسیٰ نو سولی تو کون بچاندا، جے میں سو جاندا آمینہ دے لال دیاں بدر چ مددہ کون کردا، جے میں سو جاندا احد وچ آمینہ دے لال نو حملے تو کون بچاندا، جے میں سو جاندا ہجرت دی رات آمینہ دے لال نو کون بچاندا، جے میں سو جاندا تے عائشہ دیاں صفائیاں کون دیندا۔ آئی ربے دے بوے تے آ، میری دعوت اور کوئی نہیں،
او دے اگے سر چکا مدینے والے نو مصطفیٰ کے تے پوچھ کے جڑا راہ دس دئی اس راہ تے چلدا جا. خدا دی قسم طریقہ نبی دا، عبادت خدا دی، عمل صحابہ والا رب جنت دے دے گا. ابو بکر عمر رضی اللہ تعالی عنہ قرآن حدیث تے عمل کر کے جنتی ہو سکتے ہیں تے تو میں جنتی کیوں نہیں ہو سکتے؟ عمل دی گل ہے، عمل دی. رب آندے نے رواں جاگدا میں کدی سوندا نہیں. ایتھے کی اخبار تے جی ڈرائیور صاحب سو گئے نے، اگوں ٹرالا آ رہا سی تے او دے وچ ڈڑل وجے جی ڈرائیور سو گیا سی، کار نہر چ جا پئی. ڈرائیور سو گیا سی، ریل پٹری تو لے گئی. ہوندا تے رب سو جائے تے چند سورج نہ ٹکران. رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی کرا انگ لاؤندا نہیں، تو پھر بھی در میرے تے آوندا نہیں. کہو لا الہ الا اللہ وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین. مضمون نہیں مکن والا، رات مک سکتی ہے. اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بھائی کوئی ساتھی بغیر دعا دینا جائز. آج دے اس پروگرام دی کیسٹ حمزہ کیسٹ ہاؤس ساڈے بھائی یاسین صاحب تشریف لے آئے نے محمد آباد تو، انہاں دی خدمات حاصل کریا جے. اور اے جامعہ اور مسجد دار السکینہ مدرسہ سریا بنت مریم ساڈے بھائی حافظ محمد شبیر صاحب، بھائی مختار احمد سلفی صاحب، دیگر رفقاء انہاں دے جو محنت کر رہے ہیں، اللہ دل دیاں تھا گہرائیاں چو دعا ہے اللہ قبول و منظور. کی ٹائم ہو گیا؟ میرے اللہ جنہ دی اولاد نہیں نیک اولاد عطا فرما. اللہ جنہ پہنا دیویر نے نیک ویر عطا فرما. اے میرے اللہ جنہیں بیمار نے تمام صحت عطا فرما. اللہم اشف مرضنا و مرض المسلمین، اللہم اشف مرضنا و مرض المسلمین. یا قاضی الحاجات اقضی لحاجاتنا و حاجات المسلمین. اللہم انت القوی و نحن الضعفاء، اللہم انت الغنی و نحن الفقراء. میرے اللہ جنہ بہنا دے ویر نہیں اللہ انہاں نوں نیک ویر عطا فرما. اللہ جنہ دی اولاد نہیں اللہ نیک اولاد عطا فرما. میرے اللہ ادھی رات دا ویلا لنگ گیا، اللہ تیرے قرآن دے پروانے، تیرے نبی دی حدیث دے پروانے، اللہ تیرے گھر وچ بیٹھ کے آساں لا کے میرے اللہ دعاواں کر رہے نے. عرشاں والیا ساڈے سارے دیاں غلطیاں معاف کر دے. اللہ ساڈے خالی ہتھاں نوں موڑی نہ، اللہ ساڈے خالی ہتھاں نوں موڑی نہ، ساڈے دل دیاں آساں توڑی نہ. اللہ سی آخر تیرے بندے ہاں، کھا چنگے آخا مندے ہاں. اللہ آخر تیرے ہی بندے ہاں. اللہ ساڈی دلی مراداں عطا کر دے، ساڈی ہر ایک معاف خطا کر دے. اللہ تو آپ ہی آکھے غیر تھی نہ منگی، میرے کولو منگ دے نہ سنگی. اللہ سانو اور کتے جان دی لوڑ نہیں، تیرے کر دے وچ کوئی تھوڑ نہیں. اللہ میں غیراں تھی جا کے کیوں منگا، تیرے کولو منگدا کیوں سنگا. اللہ تو آپ ہی آکھے نہ منگے انسان نہیں،
نہیں میں عطا نہ کراں رحمان نہیں اللہ سفید والا والیاں دے چکے ہاتھ اللہ جواناں دے معصوم بچیاں دے اللہ میریاں ماواں دے پیراں دے چکے ہاتھ چولیاں اللہ انہاں دیاں لاجاں رکھ لئی اللہ ساڈی دنیا آخرت بہتر فرما اللہ ساڈیاں اولاداں نیک بنا اللہ جڑا دن رات ایک کر کے سفر کر کے اللہ سفر کر کے تیرے دین دا کم کر رہے ہیں اللہ محنت قبول فرما میرے اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما اللہ دے دشمناں واسطے جے ہدایت نہیں تے اللہ انہاں نو تباہ فرما میرے اللہ جنہ تیرے گھر واسطے تعاون کیتا اللہ سونیا تو انہاں دے گھراں وچ کاروبار وچ جان و مال وچ برکتاں نازل فرما میرے اللہ جننے بیمار نے صحت عطا فرما اگر تو نے میرا مقدر نہ بدلا اگر تو نے میرا اللہ اگر تو نے سادہ مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا تیری کامل نظر کس لیے ہے سن ساڈی فریاد سن عرشاں والے ستی ہوئی قسمت جگا عرشاں والے یتیماں دی فریاد دکھیاں دے دکھڑے سنیں کیڑا تیرے سوا عرشاں والے اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دیاں قبراں روشن فرما اللہ جڑے مسلمان تیرے کول آ گئے نے اللہ انہاں دے درجات بلند فرما اللہ انہاں دیاں غلطیاں معاف فرما اللہ جننے بھی دکھی نے جننے پریشان نے جننے مظلوم نے جننے تنگ دست نے اللہ تمام دیاں پریشانیاں دور فرما اللہ دس تیرا بوا چھڈ کے کتھے جائیے اللہ اور کتوں منگنا نہیں ہوندا تیرے درد منگتے فقیر بیٹھے آ اللہ ساڈیاں چولیاں چ رحمت دی خیر پا اللہ ساڈیاں چولیاں چ رحمت دی خیر پا دے اللہ ساڈیاں چولیاں چ رحمت دی خیر پا دے اللہ ساڈے تے اپنی رحمتاں نازل کر دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك تیری خوشبو میری چادر تیرے طیبے میرے زیور آقا تیری خوشبو میری چادر تیرے طیبے میرے زیور تیرا شینا میرا مسلک ورفعنا لك ذكرك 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 میں ہوں قطرہ تو سمندر میری دنیا تیرے اندر تجھ سے ہے میرا ناتا نہ ولی ہوں نہ قلندر تیرے سائے میں کھڑے ہیں میرے جیسے تو بڑے ہیں تجھ جیسا نہ کوئی بے شک ورفعنا لك ذكرك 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 تیری مدحت میری بولی تو خزانہ میں ہوں ڈولی تیرا سایہ میری کایا تیرا جھونکا میری ڈولی تیرا رہتا میرا قاتل تیری یادیں میری وادی تیرے ذرے میرے دیپک ورفعنا لك ذكرك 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 میں ادھورا تو مکمل میں شکیتا تو مسلسل میں ادھورا تو مکمل میں شکیتا تو مسلسل میں سخنبر تو پیغمبر میرا مقتا تیرا اکبر تیری جنبش میرا خامہ میرا نقطہ تیرا نامہ
ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك تیرے دم سے دل بینا کبھی تارا کبھی سینا آقا تیرے دم سے دل بینا کبھی تارا کبھی سینا نہ ہو پھر کیوں تیری خاطر میرا مرنا میرا جینا آقا نہ ہو پھر کیوں تیری خاطر میرا مرنا میرا جینا تیرے در سے میری جان تک ورفعنا لك ذكرك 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 میری منزل تیری آہت میرا سدرا تیری چوکر تیری باغر میرا ساگر تیرا چہرہ میرا بندر میں ازل سے تیرا پیاسا نہ ہو خالی میرا کاسا میں ازل سے تیرا پیاسا نہ ہو خالی میرا کاسا تیری وادی تیری بالر ورفعنا لك ذكرك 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 میری سوچیں ہو سمانے میرا لہجہ ہو ملانے اب میری سوچیں ہو سمانے میرا لہجہ ہو ملانے شب سے ہلانا در تیرا میرے دل بھی ہو مثالے نہ ہو مجھ میں کوئی قادر ورفعنا لك ذكرك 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 تیری خوشبو میری چادر تیرے تیبر میرے زیور آقا تیری خوشبو مولا تیری خوشبو میری چادر تیرے تیبر میرے زیور تیرا شیوا میرا مسلک ورفعنا لك ذكرك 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 محبورا مستقبل میں شکیتا مسلسل اپنا محبورا مستقبل میں شکیتا مسلسل میں سخن بل تو پیغمبر میرا مقتا تیرا اقبال تیری جنبش میرا خرما میرا مقتا تیرا نامہ کیا تو نے مجھے دیا ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك میں ہوں تیرا سمندر میری دنیا تیرے اندر حق میں ہوں تیرا سمندر میری دنیا تیرے اندر تجھ سے ہے میرا ناتا نہ بنی ہو نہ بلندر حق تجھ سے ہے میرا ناتا نہ بنی ہو نہ بلندر تیرے سائے بکھرے ہیں میرے جیسے تو بڑے ہیں حق میرے سر سائے بکھرے ہیں حق تیرے سائے بکھرے ہیں میرے جیسے تو بڑے ہیں تجھ جیسا نہ جیسا ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك تیری مدحت میری بولی تو خزانہ میں ہوں ڈولی حق تیری مدحت میری بولی تو خزانہ میں ہوں ڈولی تیرا سایہ میری سایہ تیرا جوتا میری ڈولی تیرا رہتا میرا حاضر تیری یادیں میری بہادر کیا تو نے مجھے دیا ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك تیرے دم سے دل بینا کبھی تارا کبھی سینا حق تیرے دم سے دل بینا کبھی تارا کبھی سینا نہ ہو پھر کیوں تیری خاطر میرا مرنا
مرنا میرا جینا تیرے در سے میری جاتا پانا لک ذکر پانا لک ذکر پانا لک ذکر پانا